دے دا انبیاء دا نبوت اقرار دا زانلہ دا ایمان حصہ دا زمان دا پیغمبر دا نبوت اقرار دا زانلہ دا ایمان حصہ دا زمان دا پیغمبر یواز نبوت منلو باندے سارے مسلمانی گینا پرسو پوری چھ دا آقا مدنی ختم نبوت منلے نہیں دا موسیٰ علیہ السلام امتیانو موسیٰ علیہ السلام دا اللہ نبی امانو دا گمرہ کافیوہ دا عیسیٰ علیہ السلام امتیانو عیسیٰ دا اللہ نبی امانو دا گمرہ کافی دا کپدے امت کے سو محمد مصطفیٰ دا اللہ نبی امانی دا دا ایمان دا پالا کافی ندا چھ زنگے دا اللہ نبی من الفرز دے دا سے دا انبیاء آخری من الفرز دے بیازا دام ہوئے ماں کہیو سڑے ہوئے چیزا اللہ پسات و صفات کے یکتا منم و توحید ایمان و عقیدہ ساتم 1,24,000 انبیاء منم اسمانی کتابونا منم جنت منم جہنم منم پولیس ورات میزان قبر منم حشر منم قیامت منم انبیاء منم تقدیر دا خیر و دا شر منم او محمد مصطفیٰ دا اللہ نبی منم رسول منم امت مدعوس منم لیکن اگر داوئی پدے عرص منلو سارا پدے نکوئی کر چھ محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی دیکھ کنا نمانل نوئی وائی کوہے گمنا علم میں نشتا معلومات نشتا چھ دا آخری نبی دیکھ کنا زمن علماء وئی سنگا چھ اندو کافر دے عیسائی کافر دے سکھ مجوسی و مشرک کافر دے دغسی دا سڑیم کافر دے چھ دے وئی چھ زفدے نکوئی کر چھ محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی دیکھ کنا زکاة دا ایمان دا پیغمبر پر رسالت و نبوت نشتا و نبوت مطلب دا دے و پیغمبر نبوت منل سارا ختم نبوت منل لازم دے بچہ محمد مصطفیٰ و اللہ نبی مانے تاسی بیدہ انبیاء آخری مانے سندہ چھے محمد مصطفیٰ نبی مانے تاسی بیدہ انبیاء سمانے چکوا سارا تاسی بیدہ انبیاء اس دا مطلب دے دا ختم نبوت دا ختم نبوت پا مطلب زان کوئی کا دا ختم نبوت مطلب دانا دے چہ دا نبی علیہ السلام سارا نبوت ختم شو ولی دا پیغمبر خدا نبوت دا قیامت پوری چاری دے کنا دے ختم نبوت دا مطلب نا چہ نبوت ختم شو بلکہ دا ختم نبوت دا مطلب دے چہ دا پیغمبر خدا دا رات لو سارا دا نبی دا رات لو سلسلہ دا پیدا کے دو سلسلہ بندشوا دا مطلب دے چہ پیغمبر خدا دنیا دا تشریف راوڑا دا پیغمبر خدا دا رات لو سارا نبوت تمام دا ارسے دا قیامت دا سبا پورے دا پیغمبر خدا نبوت چاری دے دا نبی دا پیدا کے دو سلسلہ کا پشوا یو خبر دویم خبر سسر پہ اصلاح پنیت میں الفاظ و چناؤ کے انتخاب کے سقالت احتیاط نہ گئی سقالت کوئی وہی چیدہ پیغمبر خدا دا طلوع سارا دا نبوت دروازہ بند شوا پر نبی پیدا کی گئی دا خبرم غلطا دا پیغمبر دا طلوع وفات سارا دا نبوت دروازہ چیدہ بند شوا پیاما پدے کوئی دا چاچے دا پیغمبر پجوان دا پیغمبر دعوی کرے دا آیا اگر نبی دے اسود انسی کو دا پیغمبر پجوان دعوی کرے تمہیں دا پیغمبر دا دو سارا دا نبوت دروازہ بند شوا پر نبی نے پیدا کی گئی دا پیغمبر پجوان چچا نبوت دعوی کرے اسود انسی دا نبوت دعوی کرے دا مسلمت القصاب دا پیغمبر پجوان دا نبوت دعوی کرے دا الفاظوں کے چناؤ